السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بات بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا کو اللہ پاک جتنے دوست احباب تشریف لے آئے ہو، خصوصاً ساڑھے اگلے مہمان محترم جناب شیخ یاسر صاحب جو کہ بڑی محبت نال تشریف لے آئے، اللہ پاک سب دی اج دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ کائنات کے اندر اللہ پاک نے سب نالوں بلند مقام میرے دوارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا کیتا ہے، اور آپ لوگ مقام بھی ساری کائنات نالو اعلیٰ، اور آپ لوگ نام بھی ساری کائنات نالو اعلیٰ، اور آپ کے مقام آپ کی شان اور آپ کی ایک ایک ادا پوری کائنات نالو جدا اور اعلیٰ بنائی، اور اللہ پاک کو اپنے پیارے حبیب علیہ السلام نال پیار بھی بڑھے، سب نالوں زیادہ پیار ہے، سب نالوں زیادہ محبت ہے، اور پھر اللہ پاک نے اس محبت اور پیار کو کائنات کے اندر پھیلا دیتے ہیں، لوگاں دے دلاں دے اندر، لوگاں دے سینیاں دے اندر پا دیتے ہیں۔ دوستو، اللہ پاک کا پیار نبی علیہ السلام کے پیار کی
وجہ تو جویں اپنے نبی نال رب نو پیار ہے ایویں اپنے نبی دی امت نال بھی سب نالوں زیادہ پیار ہے۔ اور اس امت واسطے اللہ پاک نے بڑے بڑے تحفے، بڑے بڑے انعام، بڑے بڑے احسان اور بڑیاں بڑیاں آسانیاں پیدا کی دیا، تحائف انبار لگائے۔ میرا جی چاہتا ہے کہ میں اللہ پاک نے ایک تحفے اور انعام کا ذکر کرا۔ آج دے خطبہ جمعہ دے اندر رب دی طرفوں جو انعام، جو گفٹ اور جو تحفہ صدقے جاواں قربان جاواں جو اللہ پاک نے خصوصاً امت محمدیہ نو عطا کیتا ہے، اللہ او تحفہ اور او گفٹ اور او انعام وہ پتہ ہے کی ہے؟ اللہ میرے تواڈے پیارے پیغمبر، توجہ، میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد مل کے کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے اس امت نو درود جیسا گفٹ اور تحفہ عطا کیتا ہے، اور صدقے جاواں اس مالک دی محبت تو توجہ رکھیا گیا، اس مالک دی محبت تو او دے پیار تو لکھ بار میں قربان جاواں۔ اور کائنات والےو، اللہ نو اپنے نبی نال پیار ہے اور اپنے نبی دی امت نال پیار ہے، اپنے نبی دے نام نال پیار ہے، اپنے نبی دے درود نال پیار ہے۔ تے جیڑا بندہ کثرت نال حضور پاک دے درود پڑھدا ہے، اللہ پاک نو او دے نال بھی بڑا پیار ہے، او دے نال بھی بڑی محبت ہے۔ اس مالک و خالق نو میں تینوں دسنا چاہنا اللہ پاک کتنا پیار کرتے ہیں۔ اور میں بھی دسنا چاہنا کیونکہ میرے تے الزام ہوتا ہے، ساڈے تے الزام ہوتا ہے کہ جناب تسی درود نہیں پڑھتے، او یار اسی درود دی دعوت دین آئے ہاں، اسی تینوں حضور پاک تے درود اور صرف کدی کدی نہیں، ایک ایک سیکنڈ کی دعوت دینے آ، ہر لمحے چے درود پڑھ۔ اور میرے اکابرین درود کی دعوت دیتے گئے، محدثین، میرے شیوخ، میرے علماء کرام درود پاک پڑھتے گئے، پڑھاتے گئے، دعوت دیتے گئے۔ آلگنا میں تینوں دسنا چاہنا کائنات کے اندر درود پاک اللہ کون کون پڑھتا ہے، اور اللہ پاک نے کس طرح پیار نے محبت کا ایک عظیم ترین داستان رقم کیتا ہے۔ آئیے ذرا قرآن پاک سنیے، اور درود پاک پڑھن دی وجہ تو اللہ پاک رحمتہ کتنیاں کرتے ہیں۔ آج سورۃ الاحزاب آیت نمبر 54 آیت نمبر ہے، کہا جا کے ترجمے والا قرآن کھول نہیں، آواز ہوندی ہے، مولا فرماتے نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اجے قرآن نال پیار کرنے والے نہیں بولے، جڑا قرآن نال پیار کردا ہے، جڑا قرآن نال محبت کردا ہے، سلام نبی پاک تے درود پاک دی گل کرنی چاہنا۔ اللہ دی طرفوں تیرے تے بن کے انعام آن والا، تیری طرف جو رب نے گفٹ بھیجا، میں اس گفٹ دی گل کرنی چاہنا، میں اس تحفے دی گل کرنی چاہنا، اور میں تینوں دسنا چاہنا تحفے تم ہی بڑے دینے، ایک دوسرے نو گفٹ دیندے ہو۔ شاہ
اگوں کنے کم آسان کیتے نے اللہ پاک نے ایدی وجہ تو ہور کنے گفٹ بھیجے نے اللہ پاک نے اور میں تے کہا کرنا میں تے اللہ تو ایک گفٹ رب دا ایکسپٹ کر اینو اپنے سینے نال لا لے اینو اپنے گلے دا ہار بنا لے ساری عمر ساری زندگی اس گفٹ نو پڑھنا تیرا کم ہے تیری پوری زندگی نو اللہ پاک دا انعام نال بھرنا کم ہے اور اچھی کہہ دیو سبحان اللہ جاگ دے بیٹھے ہو تے مل کے کہو ذرا قرآن پاک دی گل کرنا پیا قرآن پاک دی گل کرنا پیا اتے تے میرا ابتدائی کرنا پیا تسی ہونے ہی ستے ستے ہو ذرا کہو آج تے تانوں تڑپانا ہے آج تے تہاڈی محبت چیک کرنی ہے کیونکہ لامے بھی بڑے ہوندے نے لامے بھی بڑے ہوندے نے درود نہیں پڑھدے ایتھے آن والے درود نہیں پڑھدے میں دساں گا درود اسی کیویں پڑھنے اور کیڑے کیڑے موقع تے پڑھنے اور کیویں کر کے پڑھنے اور درود پاک نو اسی کس طرح دی دعوت پیش کرنے سنتا جا تے پلے پڑھدا جا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما قرآن میں تیری عظمت کو صدقے جاواں لاکھ بار میں قربان ہوتا جاواں میں تینوں ہر جمعے پہ دعوت دینا ہر پروگرام سے دعوت دیتا کرنا کائنات دے لوگوں اے قرآن پڑھیا کرو اے قرآن دے لاگے آیا کرو اے قرآن نال پیار پایا کرو قرآن نال محبت کریا کرو قرآن دیاں تلاوتاں کریا کرو قرآن نال وفاواں کریا کرو اور گل سننا ذرا قرآن سن لیا ہی اے ترجمے تے بھی غور کرتا جاوی اللہ پاک کو حکم کی دے دے پہ اللہ پاک آرڈر کی دے دے پہ ذرا رب دے آرڈر تے رب دے میسج تے غور کرنا دل چڑھدا سو کے اٹھنا سب تو پہلے موبائل پڑھ لے پڑھ کے اپنا واٹس ایپ چیک کر لے کہ میسج کی آیا اور کدا پیغام آیا ہے کدا میسج آیا اور کدی قرآن پاک نو بھی کھول لیا کر کدی اس قرآن نو صبح اٹھ کے سب تو پہلے اس قرآن نو بھی کھولیا کر ویکھیا کر رب دا کی میسج آیا ہویا ہے رب دا کیڑا پیغام آیا ہویا ہے رب نے تیرے واسطے اپنے میسج اندر کی انعام بھیجے ہوئے نے کدی رب دے انعاماں نو ہی حاصل کریا کر کدی رب دے پیغام پڑھ کے رب دے پیار نو بھی ویکھیا کر اللہ پاک تیرے نال کیویں پیار کردے نے ہائے ہائے گل سن رب دا میسج اللہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا بے شک اللہ تے اللہ دے فرشتے نبی پاک تے درود پڑھدے نے بے شک اللہ اور تو نام ہی پڑھے تے انہوں فرق پیندا کوئی نہیں اور تو نام ہی رب دیاں تعریفاں کرے رب نو فرق نہیں ہو پیندا اور تو نبی پاک تے درود نام ہی پڑھے رب نو فرق نہیں ہو پیندا کیونکہ او تے درود پڑھن والے کیونکہ اللہ پاک دیاں تعریفاں کرن والے فرشتے ہی پڑھے نے اے اللہ
मिल के सलाम भेजा करो, मोहब्बत नाल दरूद पढ़िया करो, मोहब्बत नाल सलाम भेजा करो, मोहब्बत नाल। और गल सुनना जरा, कायनात के अंदर जदों पूरी कायनात दा खालिक नबी पाक ते दरूद पढ़दा पिया, जदों सारे फरिश्ते नबी पाक ते दरूद पढ़दे पिया, अल्लाह को ईमान वाले नूं ही हुक्म दे दिता। और इंज कह लो, मैं ते एवें कहना चाहांगा, पूरी कायनात नबी पाक ते दरूद पढ़दी है, कायनात दियां सारियां मखलूका नबी पाक ते दरूद पढ़दियां ने, नबी पाक ते दरूद पढ़दियां ने। और लोगों कायनात के अंदर कोई ऐसा साल नहीं, और कोई ऐसा महीना नहीं, कोई ऐसा हफ्ता नहीं, और कोई ऐसा दिन नहीं, और दिन ते दूर की गल है, दिन ते बड़ा दूर है ना, कोई ऐसा घंटा नहीं, और घंटा ते बड़ी दूर की गल है, और कोई ऐसा मिनट नहीं, मिनट भी बड़ी दूर की गल है। कायनात के अंदर रहमान कोई ऐसा सेकंड भी नहीं लगन देंदा जिदे विच नबी पाक दी जात ते दरूद ना पढ़िया जाता होवे, नबी पाक दी जात ते नबी पाक दा जिक्र ना कीता जाता होवे, नबी पाक ते दरूद ना पढ़िया जाता होवे, कोई ऐसा और सेकंड भी नहीं हो अल्लाह पाक लगन देंदे। अल्लाह पाक ने ते तैनू भी हुक्म दिता है कि दरूद पढ़िया कर, और सिर्फ उन्हां नूं दिता है जिन्ना ते रहमान नूं माने, और जिन्ना ते रहमान नूं प्यार है, जिन्ना नाल मेरे मालिक नूं मुहब्बतां ने, सिर्फ उन्हां नूं हुक्म दिता है ना। ताला ऐरियां गैरियां नूं रब ने आखिया ही कोई नहीं, फरमाया ऐ ईमान वालियो दरूद पढ़िया करो, मेरे नबी पाक ते दरूद पढ़िया करो, मेरे पैगंबर ते दरूद पढ़िया करो। आना हुण मैं तेनू दसदा जावां, जेड़ा बंदा नबी पाक ते दरूद पढ़दा है, अल्लाह पाक उहदे ते अपना फजल किवें करदा है, अल्लाह पाक उहदे ते अपनी रहमत दे दरवाजे किवें खोल देंदा है। आना दरूद पढ़िया कर, जे रब दी बरकत हासिल करना चाहना ते दरूद पढ़िया कर, जे रब दी रहमत लेनी चाहना ते दरूद पढ़िया कर, और जे दिल नूं आबाद करना चाहना ते दरूद पढ़िया कर, जिंदगी दे शऊर पैदा करना चाहना ते दरूद पढ़िया कर, जे अपने कारोबार नूं बढ़ाना चाहना ते दरूद पढ़िया कर, जे अपनी फैक्ट्री च बरकत चाहना ते दरूद पढ़िया कर, जे अपनी दुकान के बरकत चाहना ते दरूद पढ़िया कर। और जेड़े काम दे अंदर रब दी मदद चाहना है, ओदे ओदे विच दरूद पढ़ना तेरा काम है, और तेरे हर चंगे काम विच मदद करना, बरकतां पाना मेरे रहमान दा काम है, मेरे खालिक दा काम है, मेरे मालिक दा काम है। अल्लाह मेरे तेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका फरमाते ने आसमान तो एक दिन मेरे नबी दा एक परवाना मेरे महबूब दे लागे आया, आके वेखिया अज मेरे मुस्तफा मुस्कुराते ने पे, आका मुस्कुरा रहे ने, तबस्सुम फरमाते ने पे, हजूर और कीटा हुसैन चेहरा, चेहरा अगे ही बड़ा हुसैन है, ते जेड़े वेले मेरे आका मुस्कुराते होणगे सफर ते करना, कैसियां किरनां बिखरदियां होणगियां, कैसियां रोशनियां बिखरदियां होणगियां, जेड़े मेरे आका मुस्कुराते होणगे। ते ए नबी पाक दा परवाना हुजूर दे कोल आया, आके आंदा सोनिया मैं पूछना चाहना वां तुसी मुस्कुराते क्यों पे, तुसी हसदे क्यों पे, सोनिया तुहाडे चेहरे ते मुस्कुराहट ते तबस्सुम नजर आ रहा है, सोनिया मैनू भी दसो ना। ते मेरे आका फरमाते ने, फरमाया हुणे हुणे अल्लाह पाक वल्लों एक फरिश्ता आया सी, उन्हें आके मैनू दसिया, अल्लाह पाक ने फरमाया ए मेरे प्यारे पैगंबर, जेड़ा बंदा तेरी उम्मत चों हुण तड़पी जरा तड़प जावी, जेड़ा बंदा तेरी उम्मत विचों सोनिया तुहाडे ते एक बार दरूद पढ़ेगा, मैं ओदे ते अपनी 10
10 रहमतां दा नज़ूल कर देवांगा। फरमाया जेड़ा एक बार दरूद पढ़दा है, जेड़ा एक बार नबी पाक ते दरूद पढ़दा है, अल्लाह पाक ओदे ते 10 रहमतां कर दे। अगली गल सुनना जरा, एक बार दरूद पढ़ना तू है 10 रहमतां रब ने कर देनियां ने। ओए लोगों गल सुनिया जरा, 10 रहमतां भी होनियां ने, अल्लाह पाक ने 10 गुनाह भी माफ कर देने ने, 10 नेकियां भी अता कर देनियां ने, और 10 तेरे दर्जे भी बता देने ने। दरूद पाक को एक बार पढ़ना है, और दरूद पढ़ना केड़ा ही और की पढ़ना ही, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाह का सुनी जरा के चलना, मैं तेरे दूसरी रिवायत सुनानी चाहना, तेरे मैं दूसरी हदीस नबी पाक की सुनानी चाहना। जुमे दा दिन होवे, जुमे दा दिन होवे, अल्लाह अल्लाह जुमे दा दिन होवे। फरमाया तेरा बंदा जुमे वाले दिन कसरत नाल हुजूर ते दरूद पढ़दा है, नबी पाक ते दरूद पढ़दा है, नबी पाक ते दरूद पढ़दा है, मोहब्बत नाल प्यार नाल। और जदों जुमे दा दिन होवे, मैं तेनू एक पैगाम देना चाहना वा, अपने सारे काम छड़ दिया कर, फैक्ट्रियां छड़ दिया कर, कारखाने छड़ के जुमे तो 1 घंटा पहला आ जाया कर, मस्जिद से आके बैठ जाया कर। पता ही क्यों? और फरिश्ते आए होंदे ने, और फरिश्ते आए होंदे ने, फरिश्ते तेरे पेट विच हुंदे ने, केड़ा बंदा पहलू आ रहा है, केड़ा बंदा बादू आ रहा है, फरिश्ते तकदे हुंदे ने ते नाले तेरा नाम लिखदे जांदे ने। अल्लाह ना आया करना जुमे वाले दिन वक्त ना आया कर, नाले तेनू ऊंट दी कुर्बानी दा सवाब, और नाले तेनू गाय दी कुर्बानी दा सवाब, नाले अजर लिया कर। फरमाया जुमे वाले दिन जेड़ा बंदा दरूद पाक पढ़दा है, और दरूद पाक पढ़ के अल्लाह पाक को दुआ करया कर, जेड़ी भी परेशानी होवे रब दे सामने रखया कर, रब दे सामने परेशानी दुख रखना तेरा काम है, तेरी हर दुआ नू कबूल करना मेरे रहमान दा काम है। अल्लाह दुआ ये दूसरी गल सुन ले यार, जुमे वाले दिन दरूद पाक कसरत ना पढ़या कर, कसरत ना पढ़या कर। एक परवाना मेरे नबी पाक को ला गया, गल बड़ी बड़ी सुना लगा, गल सुनी जरा। नबी पाक ते कोल आ गया, आके आंदा सोनिया जदों असीं तुहाडे ते दरूद पढ़दे आ, जदों असीं तुहाडे ते सलाम पढ़दे आ, क्या तुहानू पहुंचदा है, क्या तुहाडे तक पहुंचाया जांदा है? ते मेरे आका फरमाते ने, अल्लाह फरमाया हां, अल्लाह पाक ने फरिश्तियां दियां ड्यूटियां लाईयां ने, जेड़ा बंदा दरूद पढ़दा है, जेड़ा बंदा मेरी जात ते सलाम
جدے نام دا پتہ حضور پاک تک پہنچ رہا ہے، او دی وجہ کی ہے؟ نبی پاک تے درود پڑھنا ہے، نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے۔ جڑا بندہ درود پاک پڑھدا ہے، اگلی گل سننا ذرا، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد درود دی گل سنتے ہو پے تے پھر بھی کنجوسی کرتے ہو پے۔ ہائے مینوں تے کئی روایتاں یاد ہوندیاں نے پئیاں، کیڑی کیڑی تیرے سامنے کھول کے رکھا۔ اللہ میرے تیرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ درود پاک پڑھدا ہے، جڑا بندہ درود پاک پڑھدا ہے، کثرت نال پڑھدا ہے، محبت نال پڑھدا ہے، پیار نال پڑھدا ہے، تے میرے آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دیاں عدالتاں لگیاں ہونگیاں، جڑا بندہ میری ذات تے درود پڑھدا ہے، میں اس اپنے پیارے امتی دی رب دے دربار وچ سفارش کر دیواں گا۔ اور جنوں سفارش لب جائے حضور دی، اور میں اودی عظمت نو سلام پیش کرنا وا، خدا دی قسم نہیں اودے بیڑے پار ہو جان گے جدیاں سفارش محمد کریم کر دے صلی اللہ علیہ وسلم۔ تے دعا کرنا جمعے دا ٹائم ہے، رحمان دی رحمت بھی اتر دیے پئی، اللہ پاک قبول بھی کر لیندے نے۔ ایک دعا کر چھڑیے، اللہ پاک سانو کثرت نال حضور تے درود پڑھن دی توفیق عطا کر دے۔ دوسری دعا جو میں کرنی ہے تے اسی خطا کارا، او ہے تے اسی بڑے خطا کارا، ہے تے اسی بڑے گناہگار خطا کارا، پر رحمان او مہربان او قدردان او بڑا غفور رحیم ہے۔ اللہ سونیا اسی تیرے سامنے ہاتھ جوڑ کے دعا کرنے پے، ربا اسی بڑے گناہگار، اسی ساڈے بندے کچھ نہیں، پر اسی درود محبت نال پڑھتے رہاں گے۔ یا اللہ کل قیامت نو سانو ساریاں نو حضور دی سفارش نصیب فرما، سانو ساریاں نو حضور پاک دی شفاعت نصیب کر دے۔ اللہ لوگوں کیڈا مقدراں والا بندہ ہوئے گا، کیڈا نصیباں والا انسان ہوئے گا جدی سفارش نبی پاک کریں گے، جدی سفارش نبی پاک کریں گے۔ آئے گل سننا قیامت دا دن سفر دی دنیا چ لے کے جا رہا تینوں، ادھر میرے من کلو دماغ کرنا ذرا، میں تینوں ایک گل سمجھانا لگا، ذرا تصور دی دنیا چ جانا، قیامت دا دن لگا ہوئے اور ساری دنیا اپنے اپنے عملاں دے مطابق پسینیاں چ ڈوبی ہوئے، ساری دنیا پریشان ہوئے اور لوکی لبدے پے ہون کون اج ساڈی سفارش کرے گا، کون اج سانو رب دے دربار چوں بچائے گا، کون ساڈی نجات دا ذریعہ بنے گا۔ ہائے تو پریشان ہوئے، تو گھبرایا ہوئے، پسینے چھٹے ہون، ہوائیاں اڑیاں ہون، تینوں اپنی جان دی نہ پئی ہوئے بلکہ اے پئی ہوئے اج چھٹکارا کے ملے گا۔ اللہ اللہ اوتھے تمہارے ہوئے، اوتھے تمہارے ہوئے، تے نبی پاک دیاں نگاہاں تیرے تے پے جان، صرف اس وجہ تو کہ درود پڑھتا رہا ہے دنیا دے اندر، صرف اس وجہ تو تیرے تے نگاہاں پے جان، تے نبی پاک آکھن اج بازو تو پھڑ لے، تے نبی پاک آکھن میرے تے درود پڑھن والے او کانوں پریشان ہونے، کانوں گھبرانے آ جانا اور تو میرے تے درود پڑھتا رہے، آج میں رب دی عدالت سے تیری سفارش کر کے تے تینوں اپنے نال جنت چ لے جانا وا۔ آئے کیڈا مقدر تے نصیبے والا بندہ ہوئے گا۔ ایک ہور گل سننا، جڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے، نبی پاک تے درود پڑھدا ہے، نبی پاک تے محبت نال درود پڑھدا ہے، میرا جی کردا ہے میں تینوں بار بار یہ دعوت دیاں درود پڑھیا کر، اوے نوجواناں درود پڑھیا کر، نی میری اماں تے بہنے درود پڑھیا کر، اوے وڈیرو درود پڑھیا کرو، اور نمازیوں درود پڑھیا کرو، اور بے نمازیوں نماز پڑھ کے درود پڑھیا کرو، اور مؤذنوں درود
نبی پاک کے درود پاک پڑھتا ہے فرمایا کل قیامت نو اللہ پاک اس بندے نو نبی پاک دے ہتھوں اور کوثر تو جام نصیب کر دے گے جام ملے گا اور نبی پاک دے تو حضور پاک دے تو آئے کتنا سونا منظر ہوئے گا جدو حضور اپنے ہاتھاں دے نال تینو جام پر بھر کے پھران گے جدو تینو اپنے ہاتھاں دے نال پوری کائنات تو اللہ ہاتھ پوری کائنات تو اللہ ہاتھ پوری کائنات سب تو اللہ شخصیت جنہاں دے ہاتھوں پین واسطے اور پینا تے دودھ دی گل صرف ہاتھاں نوں ویکھن واسطے دنیا لیون تے لگی ہوے گی اور جڑا درود پڑھدا ہے نبی پاک نوں آپ بلان گے آپ بلا کے انہوں نبی پاک جان پیان گے میرے تے درود پڑھن والیا آ جانا میرے لاگے آ جا میں تینوں جان پلاواں تو پیاسا بھی ہے اور تو میری ذات تے دنیا دے اندر درود پڑھتا نہیں آئے آنا آج میں تیریاں میزبانیاں کرنا آج میں تیرے واسطے مشروب دا انتظام کرنا تے اپنے ہتھاں دے نال کرنا نبی پاک نوں اپنے ہتھاں نال جام پلان کے جام پہ دعا کرنا اللہ مینوں تینوں نصیب کر دے وے اللہ لگا سنیا دے نا غور کریا دے توجہ رکھیا دے ذرا ہن ایک گل ہور میں دسن لگا کائنات دے اندر سب تو بڑا جان لے کنجوس کون ہے کنجوس تے فقیر کون ہے کون ہے کون ہے اللہ دا کون ہے فقیر بندہ کیا جڑا پیسے دوستاں تے خرچ نہ کرے او کنجوس ہوندا ہے او کیا جڑا پیسے جیب چوں نہ کٹے او کنجوس ہوندا ہے او فقیر ہوندا ہے دنیا تے ہوئی سمجھتی ہے اے پیسے نہیں لاندا اے دا جی نہیں کردا پیسے کٹن تے اے کسے تے خرچ نہیں کردا فقیر تے کنجوس ہے اور میں تینوں نبی پاک دی حدیث سنان لگا وا نبی پاک نے فرمایا سب تو بڑا کنجوس ہوئے جڑا میرا نام سن کے درود نہیں پڑھتا درود پڑھن وچ کنجوسیاں کردا درود پاک پڑھن وچ فقیریاں کردا ہے اللہ دا گل سننا ذرا اوے درود پاک دی وجہ تو اللہ پاک اور گل سننا انعام کیسے رب دی طرفوں آیا تحفہ ہے اس تحفے نو پڑھدا تو جا رہے ہیں اللہ پاک تیری زندگی آخرت تحفے نال بھردا جا رہا ہے انعاماں نال بھردا جا رہا ہے سب تو پہلا انعام ہے تو نبی پاک تے درود ایک بار پڑھنا ہے اللہ نے اپنی رحمت دا نزول کرنا ہے تو نبی پاک تے درود پڑھنا ہے اللہ نے تینوں قیامت نبی پاک کی سفارش دے دینی ہے اور تو نبی پاک تے درود پڑھنا ہے اللہ نے تینوں کل قیامت نبی پاک تے تو عہدے کوثر کو جام نصیب کر دینا ہے اور نبی پاک تے درود پڑھنا ہی اللہ پاک نے تینوں برکتاں دے دینیاں نے اور تو نبی پاک تے درود پڑھنا تیرے کاروبار نو ودا دینا ہے اور تو نبی پاک تے درود پڑھنا اللہ نے تیریاں خطاواں نو مٹا دینا ہے اللہ نے تیرے گناہاں نو مٹا دینا ہے ایک میرے نبی دا پروانہ حضرت جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دا پروانہ ایک رات دا ٹائم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام باہر نکلے لوکاں نو قیامت کو ڈراندے رہندے اے میرے نبی دا پروانہ آیا آ گیا تے سونیا میں رات تہجد ویلے اٹھ کے نماز پڑھنا نماز بھی پڑھنا نماز نفل پڑھنا نفل پڑھ کے تواڈی ذات تے درود پڑھنا سونیا دسو نا میں تواڈے تے کتنا کو درود پڑھیا کرا سونیا دسو نا میں تواڈے تے ایک ہی سب درود پڑھا نبی پاک نے فرمایا جے زیادہ کر لے تے تیرے واسطے بہتر ہے اے آنے سونیا میں تو اس سے درود پڑھنا آقا فرماتے ہیں زیادہ کر لے تے تیرے واسطے بہتر ہے اے آنے سونیا تینی سے درود پڑھنا نبی پاک نے فرمایا زیادہ کر لے تے تیرے واسطے بہتر ہے اے آنے سونیا میں ساری رات تواڈے تے درود پڑھتا رہاں تے میرے آقا فرماتے ہیں اور جے تو میرے تے درود پڑھتا رہے گا اللہ پاک
درود پڑھ دینا کچھ بھی نہ کرے کچھ بھی نہ کرے اللہ دے رحمت برکت دے پیچھے پیچھے لا چھڑدا ہے اللہ ہن اے بھی تینوں انعام مل گیا تو درود پڑھنا ہے اللہ پاک نے تیرے گناہ معاف کر دینے اللہ اگلی گل سننا ایک میرے پاک پیغمبر دا فرمانا حضرت جناب ثوبان رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ بلائے آگے اپنے سونیا میں جدو دعا کرنا جدو دعا کرنا سونیا سب تو پہلے میں اللہ پاک دیا تعریفاں کرنا پھر میں تہاڈی ذات تے درود پڑھنا پھر میں رب کولوں کوئی چیز منگنا رب کولوں کرنے لے کے منگدا رہنا اللہ سونیا دسو نا مینوں میں تہاڈے تے درود کنا پڑھیا کراں اے لوگوں میرے پیغمبر نے اپنی زبان چوں موتی رولے تے میرے آقا پتہ ہی کی فرماتے نے حضور پاک فرماتے نے فرمایا پیارے سبحان درود پاک پڑھنا دعا وچ پڑھنا تے زیادہ کر لیا کر چوکھا پیدا ہوئے گا آندا سونیا تو اسے پڑھنا ہن میں تیرے کو سبحان اللہ ضرور لے جاواں گا محبت کری تے درود پاک پڑھن دا ارادہ بھی کری اللہ میرے آقا فرماتے نے فرمایا سبحان دو اسے کر لینا تے چوکھا پیدا ہوئے گا سونیا میں دو اسے پڑھاں گا آقا فرماتے نے ہور کر دیں گا تے تیرے واسطے بہتر ہوئے گا آقا جی میں تین سے پڑھ لواں فرمایا جے تو بھی زیادہ کر لے گا تے چوکھا پیدا ہوئے گا اللہ تے میرے آقا فرماتے نے پیارے سبحان جدو رب کولوں دعا کرنا پہلو رب دی تعریف کرنا پھر میرے تے درود پاک پڑھنا پھر رب کولوں منگنا ہے اور جا سبحان تو میرے تے صرف درود ہی پڑھتا رہیا کر تینوں رب کولوں منگن دی لوڑ نہیں پوے گی اللہ پاک تینوں بن منگی عطا کرتا جائے گا اور تینوں اللہ پاک کولوں منگن دی لوڑ نہیں پوے گی اللہ تینوں بن منگی عطا کرتا جائے گا اللہ تو اور کتے کیفیت کے رب جی یاد دے دیو اللہ جی عطا کر دے بھی تے انعام رب دا ہے نا اللہ جی مینوں فلاں ضرورت ہے مینوں بھی دے چھڈو اللہ جی میرے گناہ بھی نے او بھی مٹا چھڈو اللہ جی میں مقروض ہاں تے قرضے دور کر چھڈو اللہ جی میں بیمار ہاں میری بیماریاں دور کر چھڈو اللہ جی میں پریشان ہاں میری پریشانیاں دور کر چھڈو اے کتے رب کول تلے کرنا تے کتے میرے مالک نے تیرے واسطے خصوصی انعام رکھیا ہے فرمایا درود پاک صرف میرے محبوب تے پڑھدا جا اور صرف میرے محبوب تے درود پاک پڑھدا جا درود پاک پڑھنا تیرا کام ہے اور تینوں اپنی لوڑاں میرے سامنے رکھنیاں نہیں پے گیاں میں بن منگیا ہی تیری لوڑاں پوریاں کرتا جاواں گا بن منگیا ہی رب عطا کرتا جاندا ہے اے لوگو درود پاک پڑھیا کر درود پاک پڑھیا کر نبی پاک دی ذات تے درود پاک پڑھیا کر محبت نال پڑھیا کر ذرا گل سن میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا حضرت جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ تو روایت جناب انس بن مالک اس طرح کر کے جمعے دا میرے بیان کرتے ہیں حضرت انس فرماتے ہیں میں دینا بیان حضور علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے منبر تے چڑھن لگے نے تے میرے آگے گل سنی جے بڑی دباجی سن لو ایمان دی تازگی واسطے سن کے لے جاؤ تے اپنے دل اندر درود پاک پڑھن دی ایک جستجو پیدا کر کے لے جاؤ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام پہلی سیڑھی تے قدم رکھیا تے اپنی زبان چوں آمین کہہ دیتا دوسری سیڑھی تے قدم رکھیا تے اپنی زبان چوں آمین کہہ دیتا تیسری سیڑھی تے قدم رکھیا تے اپنی زبان چوں آمین کہہ دیتا اللہ جمعہ مکیا تے نبی پاک دے کول بیٹھ کے زیادہ آقا جی اگے بھی اسی ویلے کبھی ایویں دا ماجرا نہیں پیش آیا کی گل ہے کہ میرے مرشد پاک فرماندے نے فرمایا میرے صحابیوں
جی زندگی تے ماں والدین آئے انہیں اپنے ماپیاں دی خدمت کر کے جنت نہ لئی وہ تباہ ہو جائے برباد ہو جائے تیسری دفعہ جبریل نے فرمایا جبریل امین فرماتے ہیں سونیا تیرا بندہ تہاڈا نام سن کے درود نہ پڑھے وہ تباہ ہو جائے وہ برباد ہو جائے وہ ذلیل ہو جائے نت خواب بلود ہو جائے تے میرے آقا فرماتے ہیں میں اپنی زبان وچوں آمین کہہ دیتا میں اپنی زبان چوں آمین کہہ دیتا اللہ لوگوں جڑا بندہ درود نہیں نہ پڑھتا اور انجام بڑا برا ہے نبی پاک تے درود پڑھو گے تے انعام بڑے بڑے جے رب دیاں رحمتاں بڑیاں بڑیاں ہون گیاں اللہ لا اگلی گل سننا ذرا اگلی گل سننا سبحان اللہ حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب ابو بکر صدیق فرمایا